السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، اج میں صبح سویرے جاگ گیا ہاں، ٹائم ہو گیا، اجے 5 نہیں ہوئے تے اجے تک تسی ویکھدے پئے ہو کہ ہنیرا ہنیرا ہے۔ تے اس دی وجہ ایہہ وے کہ اج اسی چلے ہاں کدائیں کم، اج اسی دوجے ملک چلے ہاں۔ تے آغاز کردے ہاں تے باقی جیہڑا نا جیویں جیویں ساڈا سفر گزرسی نا، نالو نال اسی تہانوں وکھائی ویساں۔ تے دیکھ آ رہیا ساڈا شاگرد سویرے سویرے، اس میں ویکھیا تے او وی آ رہیا پچھن وی کے حالات ہن تے کے واقعات ہن تے کے پوزیشن ہے۔ تے باقی اس نال گل بات کریندے ہاں تے اس توں بعد اسی نکلدے ہاں تے نالو نال تہانوں سفر دی روداد سنیندے ویساں۔ میں ہن کیمرہ کرن لگا مار حیدر والے پاسے۔ ون، ٹو، تھری، گو۔ السلام علیکم دوستو، تے ساڈے سفر دا آغاز ہو چکیا تے اسی جا رہے ہاں دوسرے ملک۔ تے او ملک جیہڑا نا، اس ملک اسی اپنی اس گڈی تے ہی پہنچ سکدے ہاں۔ تے تسی گیس کر کے کمنٹ وچ دسنا کہ کیہڑا ملک ہے۔ تے اے پہلے جے تسی ویکھے، اے ساڈا اے یونیورسٹی روڈ، اس توں بعد بائی پاس روڈ اس نوں اکھیندا، تے اس توں بعد اے ہن جیہڑا نا، اے مظفر گڑھ روڈ ہے، تے او سامنے خوبصورت نا سلطانہ گارڈن ہے۔ تے اے اسی مظفر گڑھ روڈ دے اُتے سفر کر کے اسی جا رہے ہاں چودہ چک۔ چودہ چک چوں جا کے اسی گاں چاؤنی تے چا کے اس توں بعد اسی اپنے سفر تے نکل وینا۔ تے اے دوستو، اسی پہنچ چکے ہاں خوشاب۔ اے تسی دیکھ رہے ہو خوشاب شہر ہے، اے خوشاب شہر دا پرانا اڈا ہے۔ تے ساڈا سفر جاری و ساری ہے۔ تے خوشاب شہر وچ کٹھہ چوک کراس کریے تے اس توں اگے سرگودھا روڈ تے روڈ پٹی ہوئی۔ تے اے دوستو، اسی پہنچ چکے ہاں دریائے جہلم دی پل تے خوشاب آلے مقام تے۔ اے تسی ویکھ رہے ہو کہ دریا وچ پانی فی الحال کوئی نہیں، بالکل پانی دا نام و نشان بھی نہیں ہے۔ تے اے پرانی پل تے اسی سفر کر رہے ہاں تے پرلے پاسے، سجے پاسے تسی ویکھ رہے ہو نویں پل بن رہی ہے۔ اچھا دوستو، شاہ پور جھاوریاں روڈ جیہڑا نا، او کم دی وجہ توں او فی الحال خراب ہے، تے اس تے سفر کرنا بہت ہی ناگوار ہے۔ اس واسطے اسی وچوں شارٹ کٹ روڈ لیا، چاچڑ شریف تے بیربل شریف والا روڈ، تے اس تے اسی سفر کر رہے ہاں۔ تے اے دوستو، اسی سفر کریندے ہوئے بالآخر پہنچ گئے ہاں اپنے شہر جھاوریاں وچ۔ اے تسی ویکھ رہے ہو جھاوریاں، تے اے سامنے جیہڑا نا، اے درخت توں اگلے پاسے اے جھاوریاں دا مشہور معروف چوک ہے۔ اے جیہڑی کالی گڈی آ رہی ہے، اے سرگودھا والی روڈ سائیڈ توں آ رہی ہے۔ تے اے کھبے ہتھ جیہڑا روڈ جا رہیا نا، اے شہر وچ جا رہیا، جھاوریاں شہر دے وچ۔ اے سامنے او جتھے پولیس والا کھلوتا۔ تے اے سدھا جیہڑا روڈ جا رہیا نا، جس تے اسی ہن سفر کر رہے ہاں ٹرالی دے پچھے، تے او سامنے گڈی جا رہی ہے کالی۔ اے دوستو، سامنے تسی بورڈ پڑھ رہے ہو، اے لکھیا ہویا گنگوال۔ تے اے ساڈیاں پرانیاں یاداں، ساڈا آبائی علاقہ۔ تے اے سامنے جیہڑے تہانوں کھبے ہتھ سفیدے نظر آ رہے نا، اے ساڈا ہائی سکول، جتھے میں بچپن وچ تعلیم حاصل کیتی تے اسی اپنے گراں توں پیدل اتھے آندے سے روزانہ، میں تے اک میرا دوست آہی۔ تے اے دوستو، افغانستان چ آئے ہن پٹھان، تے او پٹھان اتھے آ کے آباد ہوئے ہن، انہاں دا ڈیرہ ہے، اے سامنے تسی ویکھ رہے ہو۔ تے اے دوستو، ساڈا آ گیا پچانی اڈا، تے اے سجا جیہڑی روڈ جا رہی ہے نا، اے سدھی ساڈے گراں نوں جا رہی ہے۔ تے اے سب ساڈا آبائی علاقہ تے بچپن دیاں یاداں تے بچپن دے او مقامات ہن جتھے اسی پھر ٹر کے رہ کے زندگی گزاری ہے۔ تے ہک اے روڈ ساڈے پنڈ نوں جاندا، اس توں بعد ہک اے سامنے اگے ہور روڈ آن لگا، اے چک شیخاں اڈا۔ چک شیخاں اڈا، اے سامنے جیہڑا تسی ٹاور دیکھ رہے ہو نا موبائلاں والا، اس توں وی ہک سجا ہتھ روڈ مڑ رہی ہے۔ اے اگے نا کافی ادھر ادھر پھر ٹر کے نا، اے وی ساڈے گراں جاندی ہے۔ اے ٹاور تسی دیکھ رہے ہو تے اے بورڈ آ گیا سامنے چک شیخاں۔ چک شیخے توں اے ٹاور دے نالوں کر کے نا بالکل سڑک مڑ رہی ہے، اے سدھی جا رہی ہے ساڈے گراں نوں۔ مطلب ادھر ادھر پھر کے گراں نوں جا رہی ہے۔ تے اے دوستو، ہن ساڈا سفر جاری و ساری ہے۔ وجیدی پل اساں کراس کیتی۔ وجیدی پل کراس کرن توں بعد اسی بھیرہ دے نزدیک پہنچ چکے ہاں۔ تے اے ہن ماشاءاللہ روڈ جیہڑی نا بہت ہی زبردست بنی ہوئی، تے جس دی وجہ توں سفر نا بہت آسان ہو گیا۔ اے سامنے تسی ویکھ رہے ہو، اے موٹر وے دا سائن آ گیا۔ تے سامنے بس ہن تھوڑی دیر نوں موٹر وے آن والی ہے۔ اسی موٹر وے تے کوئی نہیں چڑھنا، اسی کیوں جے جانا سدھا ملک وال منڈی۔ تے ملک وال منڈی اگر تساں جانا نا اس روڈ تے، تے وت تساں جناب موٹر وے تے نہیں چڑھنا، وت تساں سدھے ہی موٹر وے والی پل کراس کرنی۔ موٹر وے والی پل کراس کر کے پہلے بھیرہ شہر آ جاسی، بھیرہ شہر توں بعد تسی اگے نکل جاسو تے اگے تہاڈا سفر منڈی ملک وال والی سائیڈ تے جاری و ساری رہسی، مختلف مقامات توں ہوندا ہوا۔ تے ایہہ دوستو جیہڑی ایہہ گڈی جا رہی ہے نا کھبے ہتھ، ایہہ سدھی موٹر وے تے چڑھ رہی ہے، اسلام آباد روٹ ہے۔ ایہہ چٹی گڈی وی اودھر جا رہی۔ تے ایہہ آ گئی موٹر وے دی پل۔ اسی ہن موٹر وے دی پل دے اُتے چڑھن لگے آں۔ تے گاں جیہڑی نا ساڈی، اوہ بڑی ہی کوئی اتھری آئی۔ پورے راہ جناب 230 کلومیٹر دا سفر اس گاں جناب کھلو کے کیتا، صرف 5 منٹ دے تقریباً جیہڑا نا بیٹھی ہوسی، باقی کھلو کے لگی گئی۔ بڑی ڈھیٹھ تے بڑی اتھری گاں آئی۔ تے ایہہ موٹر وے دی پل، ایتھوں ہن صحیح نظر گڈیاں نہیں آ رہیاں۔ تے نکے ہوندے تے ہن وڈے ہوندے وی نا، ایہہ بڑا شوق ہوندا گڈیاں ویکھن دا، لیکن اسی ایتھوں ویکھ نہ سکے، اساں گڈی روکی نہیں ہے۔ ایہہ آ گیا جی بھیرہ دا بورڈ تے تلے لاہور دا بورڈ۔ تے ایہہ ہن اسی موٹر وے آلی پل اتر چکے آں۔ تے ایہہ ہن تسی ویکھ رہے ہو، ساڈے سجے ہتھ وی تے کھبے ہتھ وی نا بھیرہ شہر ہے۔ زیادہ بھیرے شہر دی آبادی جیہڑی نا کھبے ہتھ ہے، انج پچھاں سڑکاں ویندیاں نیں مختلف بھیرے شہر نوں۔ تے ایہہ جا رہی ہے بس جاوریاں نوں۔ تے ایہہ بھیرہ ملک وال روڈ، ایہہ تسی ویکھ رہے ہو کتنی خوبصورت تے شاندار بلڈنگاں بن گئیاں ہن بھیرے چ۔ تو سامنے نا بھیرہ شہر دے وچ آ گیا بھلوال چوک۔ تے ایہہ سامنے تسی ویکھ رہے ہو بھلوال چوک ہے۔ سجے ہتھ روڈ مڑیے تے ایہہ ویندی پئی سدھی بھلوال، کھبے ہتھ مڑیے تے بھیرہ شہر نوں۔ تے سدھے اگر نکل ونجیے نا تے وت ساڈا جیہڑا روٹ ہے، جس روٹ تے اسی وینا ملک وال، منڈی بہاؤالدین، او ہے۔ تے ایہہ سامنے جیہڑی گڈی کھلوتی نا، اس توں اگے تھوڑے جیہے نا چند قدم دے فاصلے تے اُتے کھبے ہتھ تے آ وینا بھیرہ دا لاری اڈا۔ تے تہانوں وکھاندے آں بھیرہ دا لاری اڈا۔ ایہہ آ گیا، ایہہ بورڈ لگا ہویا جنرل بس سٹینڈ بھیرہ۔ تے ہن ساڈا سفر جیہڑا نا سدھا بالکل جاری و ساری رہنا۔ تے ایہہ ہن اسی اپنے روٹ تے اگے نکل چکے آں۔ تے ایہہ تھوڑے جیہے اگے جا کے نا سجے ہتھ نوں اک روڈ مڑدی پئی ہے، ایہہ ویندی پئی پھلروان۔ تے راستے اُتے اک بڑی مشہور معروف جگہ آندی چرگاہ۔ تے دوستو، سفر کریندے کراندے اسی جناب پہنچ چکے آں اس ٹائم میانی شہر۔ ایہہ تسی ویکھ رہے ہو میانی شہر ہے، چھوٹا جیہا شہر ہے، خوبصورت شہر ہے، صاف ستھرا شہر ہے۔ تے اسی اس روٹ تے نا کافی عرصہ پہلے جیہڑا نا سفر کیتا ہی۔ اسی جناب کھاریاں رہندے ہاسے تے اسی اس روٹ توں ہوندے ہویاں کھاریاں ویندے ہاسے، ملک وال، اس توں بعد منڈی بہاؤالدین تے انہاں راستے توں ہوندے ہویاں اسی جناب پہنچدے ہاسے کھاریاں۔ تے ایہہ دوستو، اسی ملک وال شہر دے وچ انٹر ہو چکے ہاں۔ ایہہ ملک وال دا آغاز ہے۔ ملک وال وی بڑا پرانا شہر ہے، بڑا خوبصورت شہر ہے، دریا کنارے، دریا دے بالکل نزدیک ہے، 2 کلومیٹر سفر تے دریا گزر رہیا، دریائے جہلم۔ ایہہ تسی ویکھ رہے ہو ملک وال۔ ایہہ ویکھو تسی، شہر دے وچ بڑا پیارا ماحول بنیا ہویا جناب، ٹف ٹائلاں لگیاں ہوئیاں نیں۔ تے لوکاں دی سڑک نہیں، پچھے ساری لوکاں دی سڑک ہے۔ تے لیکن ہک اس روڈ دے اُتے نا بڑا کم خراب ہے کہ شہر دے وچ جناب جیہڑا نا، مطلب شہر تک اگے بازار تک ہے، تے اتھے جناب نے جمپ اتنے بنائے ہوئے نیں، جمپ اتنے بنائے ہوئے نیں کہ خجل خواری ہوندی ہے ڈھیر ساری۔ تے ویسے ٹھیک وی ہے، کیونکہ اگر نہ ہووے تے بعد گڈیاں آلے، موٹر سائیکل آلے سپیڈاں مریندے تے شہر دے وچ لوکاں دی پیدل آمد و رفت تے او انج بعد ٹکراں لگن دا، ایکسیڈنٹ ہون دا بڑا خطرہ ہوندا۔ تے ایہہ بس ساڈے اگے اگے ویندی پئی، اکثر آہدا پیا بھئی اتھوں نا بائی پاس باہر نکلدا، لیکن میرے حساب وچ تے بائی پاس کوئی نکلدا، پہلے تے کوئی نہیں ہوندا، ہن کے پتہ ہووے۔ تے بائی پاس آلا سسٹم نہیں بنیا۔ ایہہ چاچو ہور کولوں اسی راہ پچھیا تے انہاں آکھیا وچوں شہر دے وچوں نکل ونجو، کیوں جو شہر وچ ایڈا رش ہے کوئی نہیں، محرم گزریا نا، 11ویں محرم ہے، تے اس وجہ توں ایڈا رش ہے کوئی نہیں، تے تسی وچوں ہی دبی ونجو۔ تے اسی جناب ہن شہر دے وچوں گزرن لگے آں، گزر کے تے اسی سدھا جناب اگے نکل ویساں منڈی روڈ تے، تے نال ہن تہانوں وکھاندے آں ملک وال شہر۔ ایہہ تسی ویکھ رہے ہو ملک وال شہر دیاں دکاناں فی الحال بند ہن، 11 محرم ہے تے اس توں بعد ٹائم ہے نالے صبح صبح دا، تے اس وجہ توں جیہڑے نا ایڈیاں دکاناں شکاناں کوئی نہیں کھلی ہوئیاں۔ تے ایہہ سن بڑی موج بنی، جے دکاناں کھلی ہوئیاں ہون تے دوپہر دے ٹائم ہووے تے وت اتھے نا واہ واہ رش ہوندا، کیوں جو شہر دے وچوں وچ ایہہ سڑک پیندی ہے۔ بائی پاس آلی روڈ وی مینوں پتہ چلیا، انصر مینوں بعد ہی دسیا، پہلے دسیندا تے سہی تے وت اس نوں اس راہ لے وینا، لیکن اس دسیا بعد وچ۔ تے ایہہ تسی دیکھ رہے ہو شہر دیاں ماحول، تے سجے ہتھ ہے پچھے آئی نرسری، ایہہ سامنے آ گئی پانی آلی ٹینکی، تے ایہہ جناب ملک وال شہر۔ تے ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہدے اس سائیڈ تے علم لگے ہوئے ہن تے کجھ جناب جھنڈے لگے ہوئے ہن مختلف پارٹیاں دے۔ تے اسی جناب شہر دے وچوں وچ گزردے ویندے ہاں۔ وچوں وچ۔ تو آکھے نا راہ بنا پوریاں۔ ایہہ ڈھوڈے دی دکان ہے؟ جی؟ ڈھوڈے دی۔ نہیں بھائی، اتھے ڈھوڈا کی نہیں؟ ڈھوڈا کوئی میری جان نے دسنا ہے، خوشاب لے آواں۔ او لے کے آؤنی، میرے ذہن وچ نہیں۔ بس ہن ہاں جان دے۔ ہاں۔ ہن تے نہیں ہوئی، ساڈی دکان ہی نہیں ہے، تے خود تیرا کام ہے سارا۔ پٹرول پمپ نال دکان ہے، خوشاب لے۔ ہاں، او یاد ہی کونی رہی۔ تو کے سمجھو، ہن خوشاب آیا؟ نہیں، نہیں۔ اے دوستو، ملک وال منڈی روڈ تے اس دے اُتے میں اک بہت ہی خوبصورت چیز ویکھی تے میں آکھیا تہانوں وی نہ وکھاواں تے ناانصافی ہے۔ اے تسی دوستو ویکھدے پئے ہو کہ اے علاقہ انتہائی زرخیز ہے، سرسبز و شاداب ہے۔ ہر طرف جناب جیہڑے نے لہلہاتے خوبصورت سرسبز درخت ہن۔ اس توں بعد لہلہاتیاں جیہڑیاں نے بہترین خوبصورت فصلاں ہن۔ اے علاقہ بالکل کیوں جو دریا دے نزدیک پے ویندا تے جیہڑے بھی علاقے دریا دے نزدیک ہوندے نا، اے بہت زیادہ زرخیز ہوندے نے۔ اے تسی ویکھدے پئے ہو کہ ہر طرف بالکل سرسبز ہی سرسبز آ۔ اے دوستو، منگلا توں آن والی بہت ہی وڈی نہر، جیہڑی نہر سرگودھا آندی، سرگودھے دے علاقے نوں سیراب کریندی ہوئی اگے چنیوٹ والے پاسے، لالیاں والے پاسے ادھر نکل ویندی، فیصل آباد دے بھی کجھ علاقے نوں سیراب کریندی۔ تے اے بہت وڈی نہر ہے تے بہت ہی ڈونگھی نہر ہے۔ ایہدے وچ جیہڑی کوئی گڈی یا کوئی شے ڈھاندی ہے نا، او لبھن جیہڑا نا بڑی اوکھی ہوندی۔ تے خاص کر کے اے جس نہر دے وچوں نکل کے آندی پئی ہے نا، او نہر تے اس نالوں بھی بہت وڈی ہے۔ تے اے اسی نہر دی پل ہن کراس کر رہے ہاں، کراس کر کے تے اگوں اساں منڈی والے پاسے مڑ وینا۔